کھلے پھر رہے بھائی، سارے موج کری جا رہے، کھیڈی جا رہے۔ میں وی کہیا کھیڈی جاؤ ذرا سی، فیر انجوائے کرو۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اج ایس ٹائم ویسے ای بیٹھا سی، میں کہیا چلو 10 کو منٹ چلاواں ذرا، شغل میلہ تہانوں وکھاواں۔ بڑی رونق لگی بھائی، کھلے پھردے آ سارے، کدی گاں تے چڑھی جاندے، کدی کدھر پھردے، کدی مینوں آ کے چھیڑن لگ پیندے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، کہندی لائک کرو، فالو کرو، سبسکرائب وی کرو۔ بڑا شغل میلہ لگا آ۔ میں کہیا چلو نال تہانوں وی تھوڑا جیہا انجوائے کروائیے ذرا لائیو تے۔ ایہہ جیہڑی چس لائیو آنی اے نا، ویڈیو تے نئیں آنی ہیگی۔ ویڈیو کوئی سین کیپچر ای نئیں ہوندے ہیگے۔ آہ ویکھو، اوہ سوٹی چک کے لے گیا اندر۔ ٹھیک اے، وچارے مرغے نوں چنگا ایہناں نے بھجایا، مرغے نوں کھان ای نئیں دیندے۔ ایدھروں کدی گاں تے چڑھی جاندے آ، کدی گھوڑے دے پیراں چ وڑی جاندے آ۔ میں وی کہیا لے چھڈ، پھر تر لو، انجوائے کرو ذرا فیر۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ مرغا کہندا نا پتا نئیں کیہڑے جھب نوں پے گیا۔ اک نے اوہ تے کوئی چیز پھڑ لئی اے، اک اوہ لک گیا، ایہہ کھلے آپے ای آ۔ میں آیا تے کھلے پھردے سیگے۔ انجوائے کر رہی بچہ پارٹی پوری۔ ہور تسی سناؤ، ٹھیک ٹھاک، خوش راضی؟ ہاں جی، جمعہ مبارک وی، جمعہ مبارک وی کوئی رسم ای بن گئی۔ ویسے جمعہ مبارک بندا نئیں، ویسے جمعہ مبارک ہن بن گئی رسم۔ اوئے تہاڈا بھلا جو اوئے۔ پچھے چلو، پچھے، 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 جتی نہ میری چک کے لے جائیے، میرے پیراں چ وڑے آ دس۔ او پچھے ہو جا، پچھے، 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 پچھے۔ نئیں نئیں، ولاگ بنانا وا، ولاگ اج بڑا مزیدار بنانا جی یار۔ السلام علیکم۔ شکر اے اللہ دا، ٹھیک ٹھاک جی۔ ہاں جی، ہاں جی، اوہ وک گیا جوڑا جیہڑا سیگا۔ ایداں ای ہوندا نا فیر، جیہنے شے لینی ہوندی، لوک انتظار چ ہوندے آ نا۔ ہاں جی، ہن جرمن بگھیاڑی مکس آ تے بگھیاڑی فیمیلاں نیں۔ جتی لے گیا میں چک کے۔ لیبرے وڈا لبھ جائے گا سال اک دا، گولڈن کلر دے وچ۔ ٹھیک ہو گیا، اوکے، اوکے، اوکے۔ اوکے۔ ٹھیک اے۔ ٹھیک ہو گیا، اوکے، اوکے۔ چلو۔ چنگا بچہ کوئی 30، 35، 40 ہزار دا لبھنا، 30 ہزار توں اُتے لبھنا بچہ۔ ہاں جی۔ جرمن شیفرڈ ساڈے کول ہوندے نئیں، اوہ وی اینے دا ای لبھدا آ۔ ہاں جی۔ نہ لو بھائی، تسی نہ لو، ساڈے وکدے آ۔ ادھی شے وچ جیہنوں شوق آ لیندے آ۔ ہاں۔ نہ دو نمبر شے گل کری تے کم کری دا، نہ شے، جیہنوں شوق آ نا لے لینی۔ ٹھیک اے۔ آکھیا جی ریٹ گھٹا وی دس، ہیں؟ ماما سانبھ سانبھ مر گئے دس۔ السلام علیکم۔ ہائے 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 ہائے، رات دی ٹھنڈ وی بڑی ہو گئی اے بھراوو، مینہ پے گیا دسو۔ مینہ پے گیا جی اج ٹکا کے۔ دن کا دو ولاگ لگایا کرو، اک بندا نئیں، دو لا لیا کریے۔ فون تے سن لئیے پہلے، فون وی نال نال ای سنی جانے آ۔ السلام علیکم۔ ہاں جی، میں کہیا ڈبے کتے والے نال ہوئی گل کہ نئیں؟ آہو۔ فیر کی کہندا؟ ڈورا تے نئیں گا؟ ہیں؟ ہیں؟ دیکھیو کتے ڈورا ای نہ ہووے، مڑ کے لینے دینے پے جان۔ وعلیکم السلام۔ ہیں؟ ڈورا نہ ہووے تے، ہیں؟ پچھ لا یا چیک کر لا، اوہنوں کہہ اتھے اڈے لے آ، ڈورا نہ ہوئے تے لدا، اوہنوں کہہ بس تے اتھوں۔ آہو، پیسے ہے نہیں کول، پھڑا دے تے میں تینوں جاز کیش کرا دینا فیر۔ آ پچھ لا اوہناں نال، گل بات ہوندی، جو کہ چیک چُک کر لا، نیڑے آ تے جا کے دیکھ لا۔ ہاں۔ توں ساری اک ڈیٹیل پچھ لا نا، کوئی ہور ویڈیو منگا لا، کوئی دیکھ لا، ایکٹو ووکٹو بیمار شمار نہ ہووے، ذرا تسلی کر لا۔ ہیں؟ آہو، آہو، پچھ لا، پچھ لا، ویڈیو کال تے دیکھ لا، فیر چیک کر لا۔ سمجھ آندا لے لیا کریں، اوکے۔ بھائی، ڈاگ کو ٹک بھر ہو جاتے ہیں، کیا کیا جائے؟ جے کتا وا تے اوہنوں ٹیکا لا دیو چچڑاں والا، نالے سپرے سپرو مار دیو، بہتر آ۔ ہجے موسم ٹھیک اے، ٹیکا وی لا لو، خیر آ۔ لیبراڈور بچہ اسی لئی دا نہیں یار جدوں۔ ہاں جی، شکر اللہ دا۔ مرشد صاحب، تسی سناؤ؟ بھائی، 2 دن کا ولاگ لایا کرو۔ ارسلان بھائی، آپ کو ملنا ہے، آ جاؤ، جپھی پا لو۔ وعلیکم السلام بھائی، پڑھ لیا کمنٹ، میں تہاڈا فون سن رہیا جناب۔ شکر ہے اللہ دا، چودھری صاحب، تسی سناؤ؟ الحمدللہ، آپ سنائیں؟ زبردست، سب شکر اللہ دا بھائی۔ فون وی نال نال سننے آں، کم وی ضروری آ۔ السلام علیکم۔ ہاں جی۔ شکر اللہ دا، ٹھیک ٹھاک جی۔ اور رضائی چ وڑ کے فون سنی جانا، تھوڑی اچی بول لا۔ اوہ وک گئے دس، توں لیٹ ہو گیا دس، پتہ نہیں کتھے دیکھدا رہنا دس۔ اوہ دوویں وک گئے آ۔ اوکے۔ آ سین چیک کرو جی، تہاڈے نا فوناں دے تے لائیواں دے چکراں دے وچ نا، اک جتی میری پہلے چک کے لے گئی میڈم، اوہ چتھن لگ پئی، دوجی میری اوتھوں ہن چک کے لے گئی، اوہ گھوڑے دے پرلے پاسے، دوویں جتیاں میریاں چک کے لے گئی۔ ہیں؟ ایہہ میری جتی ٹٹ گئی، میں تہاڈے کول لینی ہن دسو، میں گھر کی پا کے جاؤں گا؟ اوئے، ادھر لے کے آ۔ میڈم ادھر آ۔ او سوری دیا، لکڑی نہیں منگی تیرے کولوں۔ لکڑی لے کے آ، لکڑی، جتی لے کے آ میری، جا۔ بھج جا، بھج جا، جتی لے کے، چل دوڑ جا۔ دوڑ جا، جتی لے کے، جتی لے کے، دوڑ جا۔ لے کے نس گئی پئی جتی میری۔ آج کدھر فری ہوئے ہیں آپ؟ سیف صاحب سناؤ، کی حال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ بھائی جی، میں قاسم دا انتظار کر رہیا واں۔ کل شہر جانا سی، گھوڑے دیاں دوائیاں لینیاں سی یار، چیک کرا کے لیائے ڈاکٹر نوں، تے اوہ نا کوئی ٹیکے، کوئی دوائیاں، تے کل جان نہ ہویا، منڈے آ گئے دیپالپوروں۔ عمر بھائی ہونی، راتی میں نکلن لگا تے اودھروں اوہ آ گیا بھائی، فیر جھٹ بیٹھے رہے۔ ہن میں کہیا ایتھے لاگے اپنے اک سٹور آ، پتہ کر کے آنے آں۔ نالے کوئی پارسل آ رہیا جو ریسیو کردے آں۔ میرا نام لائیو میں بول دو پلیز، فرام پنجاب بھٹی۔ ہن سانوں کیہڑا انڈین زبان آؤندی اے جیہڑا اسی بولیے بھراوا؟ او بس کر جا کر، کی توں کوں کوں لائی اے؟ چغلا ویکھنا جی، ادھر چیک کرو ذرا۔ ادھر ویکھو ذرا، ادھر ویکھو ذرا۔ سین چیک کرو تسی، سین چیک کرو، دسو، ہیں؟ ایہہ ہر کوئی کنک دی روٹی کھاندا تے ہر کسے دے مزاج بدلے پھردے بھائی۔ دیکھ لو، نکے نکے کتورے نیں اجے۔ ایہہ فیر شروع ہو گیا جی۔ اوہنے اوہدی لت پھڑی تے اوہنے اتے لتاں رکھیاں ہوئیاں۔ ایہہ لڑدے پئے سی اگے۔ گلٹریاں نال رہ رہ کے ایہناں دے وی مزاج اوہناں ورگے ہو گئے۔ سمجھ لگ گئی کہندا بھائی۔ او چلو شکر ہی چاہیدا سی بھائی، شکر ہی چاہیدا۔ جناب کاشف امتیاز، وعلیکم السلام۔ سمجھ لگ گئی، چلو گڈ ہو گیا میرا ویر، جے سمجھ لگ گئی جے تہانوں تے ٹائمو ٹائم ہی سمجھ لگ گئی۔ سانوں تے اجے تائیں سمجھ نہیں آئی۔ آہ کی اے کیمرہ؟ اچھا، کیمرہ آف ہو جاندا، ہن آواز آ رہی اے۔ اوئے ہو، کیا بات اے، ایہہ وی آپشن ہیگا بھئی سانوں اج پتہ لگا جی، کیمرہ بند وی ہو جاندا۔ آہ دیسی نسخے جیہڑے نا بنانے بڑے اوکھے آ یار۔ ڈیورمنگ واسطے بہترین ہوندی پان سپاری، نہیں ہوندی پان سپاری؟ پان سپاری کٹ کے گڑ دے وچ رلا کے دے دیو، اوہ وی اچھی ہیگی آ۔ باقی کالی جیری جیہڑی، ایہہ وی اچھی اے۔ کالی جیری دی کیا ہی بات اے نا۔ مگر کالی جیری گرم خشک ہوندی اے، گھیو چ رنھ کے دینی چاہیدی اے، جدوں وی دینی چاہیدی، خاص کر کے کتیاں نوں جے ڈیورمنگ واسطے دینی ہووے۔ تے گرم خشک ہوندی اے، خشکی نہیں کردی، نہیں تے فیر دیو گے تے قبض وی ہو جاندی اے نا۔ ہاں، فیر شروع ہو گئی فائٹ ایہناں دی۔ پیارے ولاگ دیکھتے ہیں، آپ ہی بتا دو کوئی بیٹر سولوشن، بریڈ ہے بیلجین شیفرڈ۔ سپرے بھائی جی، میں تے ٹرگر استعمال کردا سیگا، مینوں تے اوہدا بڑا اچھا رزلٹ ملدا۔ 1000 روپے دی ملدی اے، 30 ML ہوندی اے۔ اوہ پائی دی اے 6 ML جیہڑی نا لیٹر پانی دے وچ پا کے سپرے بنا لئی دی اے۔ ایدھر ویکھو، ایدھر میڈم میری جتی مونہہ چ پا کے نا چھنڈے دیکھو لاؤندی اے۔ اوہ ربڑ دی جتی اے نا، تے ایہہ ہور کسے بچے نوں نہیں ویلو ہیگا۔ ویکھیو ذرا، اوہنوں جتی نے مونہہ چ پا کے چھنڈے لا رہی سیگی۔ دوجا پیر پتا نہیں کتھے سٹ آئی اے۔ رومن کی کب لڑائی کروانی ہے بھائی؟ تیاری کر لی کہ نہیں ابھی تک رمضان کی؟ رمضان دی تیاری کر رہے جناب، اسیں پہلے ہی کر رہے آں اللہ دے حکم نال نا۔ ساڈا پہلے ہی ذرا ذہن بنیا کہ وزن گھٹاؤنا، کوئی ڈائٹ شائٹ کردے آں تے اللہ خیر کرے تے رمضان دا مہینہ وی پورا جیہڑا آ، نالے روزے رکھاں گے انشاءاللہ تے نالے جیہڑا آ ڈائٹ وی نال کراں گے۔ وزن گھٹاؤنا یار، وزن بڑا ودھ گیا آ۔ پنجابی شوق، گڈ ڈے برو۔ پرمندر سنگھ، کیا بات ہے۔ لو فرام امرتسر۔ امرتسریا منڈیا وے ہیں، کچیاں کلیاں نہ توڑ کے چھیڑ۔ یار، اک بندہ سی انڈیا دا، مینوں کہندا سی میں تہاڈا پنڈ وکھاواں گا، مڑ کے اوہنے میرے نال رابطہ نہیں کیتا یار۔ جلندھر دا سیگا، ساڈے وی دادکے پچھوں جلندھر دے سیگے۔ پنڈ سیگا اوہدا ناں نمازی پور کہ نوازی پور کہندے آ۔ بندہ کہندا سی میں تہانوں ویڈیو بنا کے بھیجوں گا تہاڈے پنڈ دی کسے دن۔ اوہ اجے تائیں مڑیا ہی نہیں، پتا نہیں کتے راہ چ ہی پھردا۔ کہندا سی میں مڑ آؤں گا۔ اوہ لوک کتورے جا کے گاں دے دوالے اکٹھے ہوئے آ تے اوہ لگی گاں ٹکر کراؤن، بچ گیا ای۔ اوہ ہیگا کوئی جلندھر والا بئی؟ تے لائک کداں کردے یار لائیو نوں؟ 20 بندے بیٹھے آ، 20 لائک آ، مطلب سمجھ نہیں لگی مینوں ایہہ۔ لائک کتھوں کردے آ؟ اتوں کردے آ، جتھے انگوٹھا بنیا اتھوں لائک کردے آ۔ نہیں، اوتھے تاں لائک ہو نہیں رہیا۔ اوکے۔ لو جی، ٹائم واہوا ہو گیا جے تے میں ویرو پارسل وی پھڑنا جے، ٹھیک اے، ویڈیو وی بنانی اے۔ اوہ کتورے لنگھ گیا پرلے پاسے چل گیا کتے، کتے ول نہ چل جان کتے۔ السلام علیکم دوستو، چیک کرو جناب۔ ہاں جی، ایہہ جوڑا سیل ہو گیا۔ پھر بات ہو، میں کام پر جا رہا ہوں۔ میں وی چلاں یار، اوہ نا پارسل پھڑنا اے، گڈی لنگھ جانی سٹاپ توں، جے ایتھوں لنگھی وی ہن لاری اڈے جانا پینا فیر۔ آئے ہائے، جو دل کردا پاؤ، ڈائٹ ڈوئٹ کوئی نہیں اچھی ہوندی یار۔ نہ ڈائٹاں پائیاں جاندیاں، نہ کیتیاں جاندیاں تے نہ دتیاں جاندیاں۔ بس ڈھڈ بھر کے پاؤ جو پاؤنا اوہنوں بس۔ بہرحال کتے نوں گوشت لازمی پاؤ بس، باقی جو مرضی پاؤ، روٹی پاؤ، چول پاؤ۔ فنی ویڈیو یار بس کماں کاراں چ مصروف ہو گیا، ہن انشاءاللہ شروع کردے آں فیر۔ تھوڑیاں جیہیاں لمیاں ویڈیو بنایا کراں گے، شارٹس وی بنایا کراں گے تے نال ڈیٹیل والی جداں نہیں، اوہ رانے اعجاز ہونی بناندے سی۔ ہن سٹارٹ کردے آں، اللہ خیر کرے، روزیاں چ کوئی روٹین بنانے آں نا۔ او بھراوا، مرغیاں دے سیٹ واسطے اوہنوں مٹی دا کہیا ہویا وا، ٹرالی مٹی دی نہیں سٹ کے گیا، نہیں تے ایہناں نے بنا لینا سی، اسیں آپ ہی بنا لینا سیگا۔ ہن کردے آں، اللہ خیر کرے۔ ایہناں مٹی کہندا سیگا کہ کل قاسم نوں ملیا سی، کل جمعرات سی نا، کل قاسم نوں ملیا سیگا، کہندا یار مٹی صحیح نہیں سی ہیگی، کچرا سی اوہدے وچ بہتا، میں تاں نہیں سٹ کے گیا، کوئی صاف مٹی آندی سٹ جاں گا۔ میں کہیا اک اوہ سٹ کے جاوے تے دوسرا سارا نا لپائی کرائی اندروں کمرہ وی، ایدھروں باہروں دیواراں شواراں وی، پورا نا دیسی ماحول جیہڑا ہوندا نا، صحیح جینوئن پنڈاں والا ماحول جیہڑا، میں کہیا اوہ بنوائیے یار، کچا سارا ایتھوں ایہناں نوں پینٹ شینٹ کرائیے مٹی دے نال نال، دیواراں شواراں سارا پورا ماحول بنائیے۔ موسم بارش پئی بھائی، ہن رکی اے، کوئی گھنٹہ ڈیڑھ ہویا بارش رکی اے، نہیں تے بارش ہی چل رہی صبح دی، صبح دی کہ رات دی بارش پے رہی، دھڑا دھڑ پے رہی اے۔ بارش لگی، بارش دوا دو ہوئی جا رہی ہے بھائی۔ آپ نے لگا ہے ساڈے ضلع، آپ نے لگائے ہیں، ساڈا ضلع جلندھر ہی ہے۔ سانوں ساڈا پنڈ ہی چودھری وکھا دے کسے دن پرمندر سنگھ، دس، کتے کوئی ویڈیو شیڈیو بنا کے پا دے ساڈے ول وی ذرا۔ اسیں فیصل آباد دے آں عمران بھائی۔ آ ویکھیو ہن مینوں لتھ کے آؤنا کنا اوکھا ہو جانا۔ ہاں، میں اک جتی دا پیر پایا، آ لے آ گیا سارے میرے پیراں دے وچ۔ تہاڈا بھلا ہو جاوے تہاڈا۔ آ لے، اوہ گاں دا ددھ چنگدا پیا سی کہ کتے گاں مار نہ دیوے ایہناں نوں۔ او کڑیا وی آہندے مینوں تھلے دے دتا اے تسیں۔ ایہہ تاں لے دے گئے بئی 10 کتورے تے سانوں چک کے نہ لے جان، مینوں تے ایہی فکر پے گئی دس ایہناں دی۔ اک منٹ یار، میں ایہناں نوں نا کوئی سد باب لا لواں ایہناں دا۔ ایہہ کدھر گیا سی؟ تہاڈی ایسی دی تیسی اوئے۔ گلٹیر پپی 4 منتھ ملے گا؟ نہیں ملے گا بھائی جی۔ ولاگ بہت اچھے ہیں بھائی، شکریہ تہاڈا جناب۔ موسم سارا ہی خراب آ۔ ہاں جی، ہر پاسے تقریباً انج۔ پنجاب چ، انڈیا چ وی ہو رہیاں بارشاں بورشاں کہ نہیں؟ ساڈے وی ایتھے اگانہہ پورا مہینے کہندے بارشاں ہی آ۔ سوچ ویر دی، تاں ہی میں سوچیا ویر دی پنجابی اینڈ اے۔ اک تاں مینوں ہن گھر دے وی کہندے کہ بول بول پنجابی نا، تیری بہتی ٹھوس ہو گئی پنجابی دس۔ میں تاں کتے باہر وی جاواں نا، دکان دکون تے، کتے شاپنگ شوپنگ تے وی، میں تے بھائیا اوتھے وی پنجابی بولدا، بھاویں اگوں کڑیاں ہون تے بھاویں بندے ہون۔ کدی کتے جے کتے اردو شردو بول لئیے۔ چار پاسے بارشاں ہی لگیاں فیر، ایدھر وی ایہی صورتحال آ۔ پنجابی کیہڑا ماڑی یار دس؟ اس گلوں انڈیا والے، پنجاب والے چنگے، پڑھ لکھ کے وی پنجابی بولدے۔ ساڈے جیہڑے چار جماعتاں پڑھ جاندے آ، اوہ شروع ہو جاندے آ مڑ کے اپنا بولنا، اردو بولنا شروع ہو جاندے آ۔ وعلیکم السلام شہزاد بھٹی ولاگز، کیسے ہو؟ ٹھیک ہو؟ یار میسج کریں چودھری، تیرا نمبر میرے کول گھٹیا گیا، میں نا واٹس ایپ مار دتا آ کل نا، اودھر میں سیو نہیں کیتا تے کل میں کر چھڈیا اوہنوں یار، آل ڈیلیٹ کر دتی چیٹ واٹس ایپ دی ساری۔ موبائل میرا بڑا سلو ہو گیا سیگا تے اوہ سینڈ ہی نہیں سی ہوندی ہیگی فوٹو شوٹو۔ میں فیر بھائی آل ڈیلیٹ مارتا کل۔ نودیپ سنگھ سندھو، ٹھیک ہو گیا جی۔ ہانگ کانگ والے کیوں نہیں ملتے یار، والوں کو کیوں نہیں ملتے؟ ہانگ کانگ والوں کو، ہانگ کانگ والے لیٹ ہو جاندے جناب۔ ایہہ ویکھو نا، جوڑا بچیاں دا آیا سیگا، اوہ اودوں ہی ویڈیو لائی تے سیل ہو گیا سی۔ کل بھجواتا سی، ولاگ وی لایا سیگا۔ تے باقی ہن کوئی نیکسٹ بچے آن گے تے انشاءاللہ ویڈیو لاواں گے۔ اج اک جانور دا سودا ہوندا پھردا، منڈے نوں میں کہیا چیک کر، تسلی کر، جے اوہ لے لیا تے فیر لاواں گے ویڈیو۔ وائٹ کلر دا، ڈبے لال ڈب نیں اپر، کن کٹے ہوئے آ، پوچھ توں پیدائشی لونڈا، سوہنا آ جانور جیہڑا آ۔ لو جی، ٹائم واہوا ہو گیا جی، میں چلاں کیونکہ 12 وج چلے، گڈی والا فیر نکل گیا نا ایتھوں، فیر سانوں پورا گھنٹہ لا کے اڈے جانا پینا ہیگا۔ ولاگ بنانے انشاءاللہ، اج بڑا مزیدار ولاگ ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے امید ہے کہ تہانوں چس آئے گی جناب عالی۔ دعاواں چ یاد رکھیو فیر، ٹھیک ہو گیا؟ اوکے، ٹیک کیئر، بائے بائے، اللہ حافظ۔ کدھر گیا کٹن والا بٹن؟ ایہہ 2 دن توں بارش ہو رہی، بس ایتھے وی ویرے بارش ہی لگی ہوئی ہے۔ لو you to ہو گیا جی۔ ایہہ آ لبھ گیا جی کٹ والا بٹن۔